سیالی صاحب ایڈا بڑا جملہ کہہ دیتا ہے، ایڈا بڑا جملہ کیا ہے کہ محمد دی صورت چوں خدا پیا دسدا ہے، ایڈا بڑا جملہ کہہ کے پکڑ چنایا جایا جے۔ میں کیا گل سن لے، ایویں میں گل نہیں کیتی، میں دلیل پیا دینا۔ سن حضرات عزیز کار ذرا توجہ کرنا، اج بندہ پریشان ہو جائے، کسی دا یار پریشان ہو جائے، دوسرا یار آندا ہے پریشان نہ ہو، تو ساڈے دل وچ وسنا ہے، ساڈیاں اکھاں وچ وسنا ہے، تو ساڈا جگر ہے، او میرا یار ہے، میرے ہوندیاں پریشان نہیں ہوئی۔ آمینہ دلال امت غم دے اندر جدو پریشان ہویا، طائف دی وادی دے اندر جدو میرے آقا نو پتھر بچے، میرے آقا نے آسمان والے ویکھیا، جڑے ویلے آسمان والے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام آپ نے ویکھیا، آواز ہی سونیا پریشان کیوں ہونا ہے، سونیا پریشان کیوں ہونا ہے؟ عرض کیتی یا اللہ تو پیا ویکھنا ہے، آواز آئی فَإِنَّكَ بِأَعْيُنِنَا، کملی والیا اینا زمانے والیاں نو دس دے میرا یار خدا دی قدرتی اکھ دے وچ وسدا، میرا یار میری قدرتی اکھ دے اندر وسدا ہے، میرا یار میری قدرتی اکھ دے اندر وسدا ہے۔ ہن ایمانداری دے نال دسو جڑا میرے نبی دی ذات دے متعلق بکواس بھی کردا ہے اونوں بھی پوچھ لو، او بھی یہی آکھے گا دنیا دی ایسی کوئی جگہ نہیں جتے خدا دی اکھ نہیں، جڑی شے خدا دی قدرت دے اندر نہیں۔ حضرات اگر شمال وال ویکھو، جنوب وال ویکھو، مشرق وال ویکھو، مغرب وال ویکھو، ہر جگہ تے خدا دی قدرت دی آکھے۔ ہن جملہ مکا دیا، جتھے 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 قدرت دی آکھے اوتھے اوتھے مصطفیٰ دا موکے، نہ خدا مصطفیٰ تو وقے نہ مصطفیٰ خدا تو وقے۔